اک واری فیر جی آیاں نوں۔ ساڈے پروگرام دا ایہہ آخری حصہ اے تے اسیں اج گل بات کر رہے آں اپنی بہت سوہنی پروہنی مسرت جی دے نال۔ تے مسرت جی، تسیں ایہہ دسو کہ تسیں اپنے وطن واسطے بڑا کجھ لکھیا اے اور بہت سوہنا لکھیا اے اور بہت سارا پینٹ کیتا اے۔ شکریہ۔ تے تسیں ایہہ دسو کہ تسیں اپنے جیہڑے آن والے نوجوان نسل اے، تسیں بہت کجھ ویکھ کے آئے او، تے آن والی جیہڑی نسل اے، اوہدے واسطے تسیں کی چاہندے او؟ سب توں پہلے تے میری جیہڑی خواہش ہے، اوہ ایہی ہے کہ ساڈی ایجوکیشن بہت زیادہ ہونی چاہیے، سٹوڈنٹس وچ اویئرنیس ہونی چاہیدی ہے۔ تے جدوں تک اسیں اپنے نوجواناں نوں اچھی تعلیم نہیں دیواں گے، اوہناں دی اچھی تربیت نہیں کراں گے، اوہدی تربیت وچ ساڈا وی، اگر کوئی بچے غلط رستے تے چلے جاندے نیں، اوہدے چ اسیں استاداں دا وی قصور ہے، اسیں پیرنٹس the وی قصور ہے، ساڈے معاشرے دا وی قصور ہے۔ جیہڑے ساڈے نوجوان نیں، اوہ ماشاءاللہ بہت ٹیلنٹڈ نیں، بہت پازیٹو نیں، لیکن سانوں اوہناں واسطے اک اچھا رستہ بنانا چاہیدا ہے۔ اوہ اچھا رستہ جیہڑا ہے، بہت اچھی ایجوکیشن نال ہو سکدا ہے۔ اس ایجوکیشن دے دروازے چھوٹے شہر دے بچیاں واسطے وی، پنڈاں تھاواں دے بچیاں واسطے وی تے وڈے شہر دے بچیاں واسطے، ساریاں واسطے کھلنا چاہیدا ہے۔ تے میں ایہہ سمجھنی آں، جدوں بچے بہت ایجوکیٹ ہو جان گے تے اوہناں نوں جابز وی مل جان گیاں۔ صرف ایجوکیشن اوہناں واسطے کافی نہیں۔ بچے بہت ڈپریشن which چلے جاندے نیں جدوں اوہناں نوں اپنی تعلیم دے مطابق، معیار دے مطابق جابز نہیں ملدیاں۔ اوہناں واسطے زیادہ اچھے جابز ہونیاں چاہیدیاں۔ میں سمجھنی آں کہ ایہہ بچے ساڈے توں بہت اگے جا سکدے نیں۔ اوہ ساڈے توں بہت زیادہ اوہناں کول نالج ہے، ساڈے توں بہت زیادہ اوہ ٹیلنٹڈ نیں۔ صرف اوہناں نوں ضرورت ہے کہ اسیں اوہناں واسطے راستہ بنائیے۔ تے تسیں ہن آن والے وقت واسطے کوئی ڈرامے لکھ رہے او یا کجھ ہور لکھتاں لکھ رہے او، کوئی کتاباں لے کے آ رہے او؟ جی، میں کتاباں، میرا ہے لکھن دا ارادہ۔ میں کجھ موضوعات میرے ذہن وچ نیں، میں کوئی ناول وی لکھنا چاہنی آں، میں اپنے ابا جی دی لائف دے اتے وی لکھنا چاہنی آں، یا میں حج کیتا ہے تے میں اپنا حج وی سرائیکی، حج نامہ سرائیکی وچ لکھنا چاہنی آں۔ کجھ چیزاں میرے ذہن وچ نیں جیہڑے میں سٹارٹ we کیتیاں نیں، تے دعا کرو کہ کمپلیٹ ہو جان اوہ جلدی۔ اچھا، تسیں اجے تک کوئی فلم کیوں نہیں لکھی سرائیکی وچ؟ جی، مینوں کوئی آفر ہوئے گی تاں میں لکھاں گی۔ میں فلم وی لکھن واسطے تیار ہاں۔ اچھا، تسیں فلم تے ضرور لکھنا۔ انشاءاللہ۔ اپنی ماں بولی دے وچ لکھنا تے ویسے ہی بڑا سوہنا لگدا ہے۔ بہت اچھا لگدا ہے۔ تے تسیں اپنا جیہڑا تہاڈا سبجیکٹ جیہڑا تسیں پڑھاندے رہے او، تسیں اوہدے بارے کوئی گل کرو گے؟ جی، میں تاریخ اسلام وچ ماسٹرز کیتا سی، تے جدوں میری کافی کتاباں چھپ گئیاں تے میں اک دفعہ بیٹھی سوچ رہی ساں کہ اللہ تعالیٰ نے مینوں اینیاں صلاحیتاں دتیاں نیں، اینے مواقع دتے نیں، تے اللہ تعالیٰ دے شکرانے دے اظہار واسطے مینوں کجھ کرنا چاہیدا ہے۔ تے اس وقت فیر میں سوچیا کہ اللہ تعالیٰ دے شکرانہ جیہڑا ہے میں اس طرح کر سکنی آں کہ اوہناں دے محبوب، اوہناں دے آخری رسول صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اتے کوئی کتاب لکھاں۔ تے میں اوہناں دی زندگی تے کتاب کہانی دے انداز وچ لکھی سی، یعنی ادبی انداز وچ لکھی سی۔ تے اوہ میری کتاب جیہڑی ہے بہت زیادہ پسند کیتی گئی تے اوہنوں حکومتی سطح تے نیشنل ایوارڈ وی اوہنوں ملیا ہے۔ جی۔ تے نیشنل بک فاؤنڈیشن نے وی اس نوں چھاپیا ہے۔ اوہ میری کتاب اردو وچ سی، مکی مدنی اوہدا ناں سی۔ تے دوسری میری کتاب جیہڑی ہے اوہ بچیاں واسطے میں لکھی ہے، نیشنل بک فاؤنڈیشن نے چھاپی ہے، اوہدا ناں ہے حضور کا بچپن اور لڑکپن۔ ایہہ اردو وچ ہے۔ تے ایہدے علاوہ ایہہ میرا طویل ڈرامہ ہے اپنا گھر، ایہہ وی میری کتابی شکل وچ آ چکی ہے۔ اچھا، ایہہ ڈرامہ؟ طویل ڈرامہ ہے جی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ماشاءاللہ، تسیں بہت سارے گناں دے مالک او اور اسیں دعا کرنے آں کہ ایہہ گن جیہڑے نیں تہاڈے توں علاوہ ساڈے اندر، ساڈے بچیاں دے اندر وی ایہو جیہے گن پیدا ہون۔ اور اسیں بہت بہت شکر گزار ہاں بھلیکھا ٹی وی ولوں کہ تسیں ساڈے کول آئے اور ساڈا مان ودھایا۔ جی، میں وی بھلیکھا ٹی وی دا شکریہ ادا کرنی آں کہ مینوں اوہناں نے سدیا ہے تے مینوں وی اپنے وسیب نال گل بات کرن دا موقع ملیا ہے۔ بہت شکریہ جی۔ لو ناظرین، اج دے پروگرام وچ اسیں مسرت کلانچوی جی ہوراں دے نال بہت ساریاں، ڈھیر ساریاں گلاں کیتیاں اور اوہناں دے کامیابیاں دے سفر سانجھے کیتے۔ تے اسیں اگلے پروگرام دے وچ انشاءاللہ بہت ہی پیارے پیارے، سوہنے سوہنے پروہنیاں نوں لے کے آواں گے، جیہڑے اپنے ادبی سفر ساڈے نال سانجھے کرن گے۔ تے اونی دیر تک سانوں اجازت دیو، رب راکھا۔